ادھر کرم پڑھ لے گا ادھر جناب امام حسن جناب درد درد باب چاچا تین آواز لائی تین آواز ماریا یا حسین یا حسین یا حسین اجے امام حسن تن آواز ہماریا ایک ہر ہر دوڑ دی دوڑ دی امام حسن سے قدم تے سس رکھتا میرے حسن نے اج کر کے سر سے ہاتھ رکھ کے فرمایا ہر دیے میرا وی میرے نبی دے پتر ہو میں جانیا تیم جب سرکار جنگل والا سرکار میں جانیا پر میں دساں کی دا میرے واسطے دعا کر دیو فرمایا ہر ہر کس چیز دی دعا کرانی حضور دعا کر دیو اللہ میرے نسل وچ برکت عطا کر دے دروازہ کھڑکایا اندروں آواز آئی اے بوئے تیرا لاندا فرمایا حسن بوئے تے آیا فرمایا حسن دروازہ کھولیا امام حسن سے چہرے تے نظر پائی دوجی گل نہیں کیتی حسن پھر باہر دوڑ کے آیا حسن ویکھیا پھر دوڑ کے اندر آیا حسن ویکھیا پھر حسن دوڑ کے باہر آیا حسن ویکھیا ابھی سات چکر اکرام حسین موسوی سنیا سات چکر جناب نال سانے یہودی نے بیوی باہر کھڑ کے کہتی ہے وہ سانے آئی ہوگی آئی کدے دوڑ کے باہر جانا ہے کدے اندر آنا ہے وجہ کی ہے کہنے لگا نہیں میری کار آئی نور چمچلا فرمایا حسن سونا امام حسن سے چکیا شیش نہ لا لیا پھر حسین سے چکیا شیش نہ لا لیا پھر باہر آیا امام حسن سے چک لیا شیش نہ لا کے ہن دربار مصطفیٰ ول وکھرے
میری داچی دل وچ تللیاں نصیب بڑا بڑا میری داچی دل وچ تللیاں میں سوڑ منا چلنیا میرے ہاتھ کٹورا میرے ہاتھ کٹورا دودھ دا میرا سسورا میرا سسورا دا میرے ہاتھ کٹورا کھانا دا میرے ہاتھ کٹورا کھانا دا میرا سونا پورا دا ونڈ دا میرا سونا پڑیا جا پڑیا جا میرا سونا پورا دا ونڈ دا دربار مصطفیٰ آ گیا سرکار دا دربار آ گیا جناب سانے اندر آئے سرکار من ویکھیا صحابہ کرام بیٹھے نے میرے نبی دے چہرے دی رنگت بدل گئی سانے دسیا ہی نہیں حسین نو لے کے تر گیا حضرت جناب امام حسن سے حسین فرمایا سانے سانو تھلے اتار دے تھلے اتاریا گیا جناب دوویں شہزادے نظر ویکھیا جی دوویں شہزادے ٹرتے ٹرتے جناب جناب محمد مصطفیٰ دی گود چ آ گئے سرکار دے ایک سچے پٹ مبارک تے بیٹھ گیا دوسرا دوسرا جناب پٹ مبارک تے بیٹھ گیا ہن دوویں شہزادے نانا مصطفیٰ دی داڑھی چمدے نے سرکار نے چہرہ سالے والے کیتا فرمایا سالے دسیا ہی نہیں حسین نو لے کے تر پیا شہزادے سرکار دے چہرے دی رنگت پڑ لئی شہزادے نے پھر نانا مصطفیٰ دی داڑھی مبارک چوم کے عرض کیتی نانا سونیا اے تو کچھ نہ کری بڑی خدمت کیتی ہے نانا انہاں نوں کچھ نہ آیا سرکار نے ہن سچی دس دے جندے تے مہربان امام حسن ہو جان جندے تے مہربان حسین ہو جان اونوں ایمان دی دولت کیوں نصیب سنا ہوئے سجڑو ہن ٹردا ٹردا سرکار دے قدمیاں تے بیٹھ گیا سونا کلمہ پڑھاؤ کلمہ پڑھایا سجڑو پتہ چلیا اے اسے بندے دا ایمان کامل ہویا جڑے شہزادے رسول نوں پیار کرن گے جڑے امام حسن سے محبت کرن گے جڑے امام حسین سے پیار کرن گے دنیا والے اوے انہاں دا دامن نہ چھوڑیا جائے تک دنیا بھی آباد ہو جائے گی تہاڈی قبر بھی آباد ہو جائے گی تہاڈا حشر دا منظر آخری واری ذرا میرے نال پڑھیا جی میں مرید ہاں علی دا میں مرید
ہے علی دا میرا